مسلمان دا کم نہیں نام نے یہ قرآن حدیث بیان ہو جائے بھلا اللہ دے نبی دی خواہش نہیں سی رائے راست ہر انسان ہو جائے رائے راست ہر انسان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے پر اس پاسے دی ہمیشہ ہی جتوں ہوندی جس پاسے دے وال رحمان ہو جائے جس پاسے دے وال رحمان ہو جائے نبی محمد نی بگڑی سوار سکیا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکدا نبی لیکھ وچ میکھ نہیں مار سکیا دوجا تیجا پھر کس طرح مار لے گا 12 سالاں دا ڈوبیا ہویا بیڑا شاہ جلانی پھر کس طرح تار لے گا معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی پھر دسو خاکیویں کر پار لے گا کوئی جناب گندے عقیدے دی نہیں اتے مشرک شرک دی کمد اسار لے گا پھر کوئی مواخد توحید دا علم پھڑ کے پھر کوئی مواخد توحید دا علم پھڑ کے ہے اس نو مسمار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکدا بڑھا باپ شعیب تے پت کوئی نہ بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پہیاں تیاں ہی بکریاں چار دیاں بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پہیاں تیاں ہی بکریاں چار دیاں بھلا نہیں سی شعیب دا جی کردہ چکھے لذتاں اس بہار دیاں پر انہوں کون پوچھے تو کی کرنے ایتے مرضیاں مالک مختار دیاں ایتے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دیاں کچھیاں نے گلہ شانہ سمجھیاں نہیں پروردگار دیاں اے ابراہیم جے گودی چون ٹور جاوے ابراہیم جے گودی چون ٹور جاوے انہوں روک نہیں شاہ ابرار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکدا ایک ایمان بیگانی چیزیں ہوتے ہر قدم سنبھل کے چا سجنا تیرا دوجا سا متنا آوے نا رب دی یاد بھلا سجنا اے تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کم آونا کیتی دنیا کدوں وفا سجنا کی مان بیگانی چیزیں ہوتے ہر قدم سنبھل کے چا سجنا ایک ایمان بیگانی چیز